أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نبی کی عظمت، نبی کی رفعت میں دیکھو رب کا کلام آیا. نبی کی عظمت، نبی کی رفعت میں دیکھو رب کا کلام آیا. کہیں کہیں پر درود آیا، کہیں کہیں پر سلام آیا. نبی کی عظمت، نبی کی رفعت میں دیکھو رب کا کلام آیا. وہ ہے مدثر، وہ ہے مزمل، وہ ہے مدثر، وہ ہے مزمل، وہی ہے طٰہٰ، وہی ہے کامل، وہی ہے طٰہٰ، وہی ہے کامل. جگہ جگہ پر، جگہ جگہ پر انہی کے چہرے، انہی کی زلفوں کا نام آیا. جگہ جگہ پر انہی کے چہرے، انہی کی زلفوں کا نام آیا. کہیں کہیں پر درود آیا، کہیں کہیں پر سلام آیا. ملے ہیں رب سے خزانے سارے، ان پر فدا ہیں زمانے سارے. ملے ہیں رب سے خزانے سارے، ان پر فدا ہیں زمانے سارے. میرے نبی کے لیے تو رب سے ہے میٹھے کوثر کا جام آیا. کہیں کہیں پر درود آیا، کہیں کہیں پر سلام آیا. کون و مقام بعد از خدا وہ سارے رسولوں کے
مقتدا وہ کون و مقامی بعد از خدا وہ سارے رسولوں کے مقتدا وہ نہ کوئی ان سا معصوم آیا نہ کوئی ان سا امام ہوگا نہ کوئی ان سا معصوم آیا نہ کوئی ان سا امام آیا جگہ جگہ پر انہی کے چہرے انہی کی زلفوں کا نام آیا نبی کی عظمت نبی کی رفعت میں دیکھو رب کا کلام آیا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالی کا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان۔ احباب ذی وقار، پچھلے خطبہ جمعۃ المبارک اندر میں نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے کچھ حقوق دا تذکرہ کیتا سی۔ آقا علیہ الصلوۃ والسلام دے 5 حق میں تواڈے سامنے عرض کیتے سن۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بھی انشاءاللہ آپ دے 5 حق دا، آپ دے 5 حقوق دا میں ذکر کرنا ہے تواڈے سامنے۔ حقوق علماء دی نظر اندر اور بھی بہت سارے ہوں گے جو میری سمجھ اندر آئے نے، جو میں مطالعہ کیتا ہے، وہ تقریباً کوئی 10 حق آقا علیہ السلام دے بندے نے امت دے ذمے۔ 5 پچھلے جمعے سنائے سن، 5 اج والے جمعے انشاءاللہ تمہیں سنان لگا۔ انسان کسے دا بھی حق ادوں ادا کر سکتا ہے جدوں نوں پتا ہوئے کہ میرے ذمہ دا حق کی ہے۔ والدین دے حقوق دی پاسداری تے انسان ادوں ہی کر سکے گا نا جدوں پتا ہوئے گا کہ انہاں دے حقوق کیڑے کیڑے نے تے میں کیویں ادا کرنا۔ بیوی بچیاں دے، بہن بھائیاں دے، عزیز و اقارب دے، اپنے ہمسایاں دے حقوق دی پاسداری ادوں تک ممکن ہی نہیں جدوں تک ساڈے علم اندر نہ ہوئے کہ ساڈے زمین دے حق ہے کیڑے۔ سب تو پہلے سانو اس چیز دا علم حاصل کرنا چاہیے کہ کسی دے حقوق دی پاسداری کس انداز نہ کرنا۔ پھر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے حقوق نو ادا کرنے واسطے سانو صحابہ دی سیرت دا مطالعہ ضرور کرنا چاہیے، کیونکہ او ایسی جماعت کامل ایمان والی دنیا سے گزری ہے جنہ دے بارے اللہ نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ ایمان اس انداز میں لے کے آؤ جس طرح نبی پاک علیہ السلام دے صحابہ لے کے آئے، چونکہ انہوں نے وہ سارے تقاضے پورے کیتے نے جڑے کہ ایک محب رسول دے اندر پائے جانے چاہیے۔ لہذا نبی پاک علیہ السلام دے حقوق دی پاسداری کرنے واسطے 2 چیزاں پہلے نے۔ پہلے علم حاصل کرو کہ آپ دے حق ہے کیڑے۔ دوسرے نمبر تے صحابہ دی سیرت نو ویکھو کہ صحابہ نے وہ حقوق ادا کس انداز میں، پھر حقوق دی پاسداری ہو سکتی۔ بہرحال
میں تواڈے سامنے عرض کر دینا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حقوق 5 بیان کیتے سی، چھٹا حقوق اج دے جمعے اندر جوڑا میں تواڈے سامنے رکھن لگا۔ نبی پاک علیہ السلام دا 7واں حق 6واں حق ساڈے تے اے وے کہ اسی کثرت نال محبوب دی ذات تے درود پڑھی، یہ بھی اللہ دے رسول دا امت دے ذمہ حق، اور اس بات دا حکم دیتا ہے سانو اللہ رب العالمین۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، فرمایا بے شک اللہ رب العالمین اپنے پیغمبر دے درود بھیجدے نے، اور اللہ دے فرشتے ملائکہ بھی نبی پاک علیہ السلام تے درود پڑھدے نے۔ اللہ اکبر۔ حضرات توجہ کریا جے فیصلہ بادیو، اللہ دی ذات دا درود پتہ کیے؟ اللہ اکبر۔ اللہ رب العالمین نبی پاک علیہ السلام دے درجات نو اپنی رحمت نال بلند کردے رہندے نے، آپ دی عظمت آپ دی شان وداندے رہندے نے دنیا آخرت اندر۔ اے اللہ تعالی دا درود ہے، فرشتیاں دا درود کیے؟ فرشتے نبی پاک علیہ السلام واسطے درجات بھی بلندی واسطے دعاواں کردے رہندے نے، انتظاماں کردے رہندے نے۔ اللہ اکبر۔ دے ساڈے ذمہ کیے؟ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ رب العالمین فرماتے ہیں اے ایمان والیو، اے ایمان دا دعویٰ کرنے والیو، میرے نبی دی ذات تے درود پڑھیا کرو، میرے نبی نو سلام کیا کرو۔ اللہ اکبر۔ درود و سلام اس انداز نال جویں درود دا حق ہے، جویں سلام دا حق ہے، انج میرے نبی دی ذات تے درود پڑھیا کرو۔ توجہ کریا جے، غور کریا جے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام دی ذات تے درود پڑھنا ہے، اور تسی اللہ دے قرآن دے اسلوب تے غور کرو۔ جتھے بھی پوچھو علماء دے کولوں لفظ آمن آئے گا، جتھے اللہ تعالی ایمان والے نو مخاطب کر کے گل کرن گے، اوتھے اللہ بڑی ضروری گل کردے نے، وہ گل بڑی اہمیت دے عامل ہوندی ہے۔ درود والا مسئلہ عام جا مسئلہ نہیں جے، درود والی گل ایویں عام جی گل نہیں جے۔ اللہ اکبر۔ درود پڑھیا کرو نبی پاک دی ذات تے۔ درود دی اہمیت اس قدر زیادہ ہے، نماز اندر درود نہ پڑھیا جائے اللہ نماز قبول نہیں جے کردا۔ اللہ اکبر۔ نماز جنازہ اندر درود نہ پڑھیا جائے، نماز جنازہ قبول نہیں ہوندی۔ دعا کردیاں ہویاں اللہ تعالی دی بارگاہ اندر انتجا کردیاں ہویاں بندہ درود نہ پڑھے، اللہ اکبر، بندے دی دعا نو اللہ تعالی قبول ہی نہیں کردے۔ درود دی اس قدر اہمیت ہے۔ اور اگلی حدیث دے تواڈے ذہن اندر یہ نا، جڑا بندہ نبی پاک علیہ السلام دا نام سن کے جان بوجھ کے درود نہ پڑھے، نبی پاک فرماتے نے او بندہ بخیل ہے، او بندہ بڑا کنجوس ہے، او لعنتی آدمی ہے۔ اللہ اکبر۔ جی سامنے میرے پیغمبر دا نام بولیا جائے پھر وہ میرے نبی دی ذات تے درود نہ پڑھے، درود نہ محبت دے نال پڑھے، ایسا بندہ لعنتی بندہ ہے، ایسا بندہ بخیل بندہ ہے، ایسا بندہ کنجوس بندہ ہے۔ لہذا تسی بخیل نہیں بننا، سخی بننا ہے۔
محبوب دا نام سن کے میرے نبی دے نام تے میرے نبی دی ذات تے درود پڑھدے رہنا ہے اے حق کے کملی والے دا اللہ اکبر اور دیکھو درود دی کس قدر اہمیت زیادہ ہے بندے نے روزہ رکھیا ہوئے تے روزے دی عادت اندر بندہ جڑا ہے نا وہ کوئی چیز کھا لوے بھول کے پانی پی لوے بھول کے اللہ کہندا ہے چلو کوئی گل نہیں میرے بندیا میں درگزر کیتا میں تینوں معاف کیتا اللہ اکبر مگر درود اتنی اہمیت دا عمل ہے جیڑا بندہ میرے نبی دا نام سن کے درود پڑھنا بھول جائے اللہ کہندا ہے میں جنتی راواں بھلا چھڈاں گا اگر میرے نبی دی ذات تے درود نہ پڑھیا درود پڑھیا کر سونیا میرا اللہ اکبر جامع ترمذی کی روایت ہے اور جناب دیگر احادیث کتاباں اندر بھی روایت موجود ہے نبی پاک علیہ السلام دی ذات تے جڑا بندہ کثرت نال درود پڑھدا ہے کثرت دے نال محبوب فرماندے نے اللہ اس بندے نو میرا ساتھ عطا کر دیں گے اللہ اکبر حضرات محترم ایک حدیث اندر نبی پاک نے فرمایا جڑا بندہ میری ذات تے خلاص نیت دے نال ایک مرتبہ درود پڑھدا ہے ایک مرتبہ اللہ تعالی اس بندے تے 10 رحمتاں نازل کر دیندے نے اللہ تعالی اس بندے دے 10 درجات بلند کر دیندے نے اللہ تعالی اس بندے نو اللہ اکبر 10 نیکیاں عطا کر دیندے نے اللہ تعالی اس بندے دے 10 گناہ بھی معاف کر دیندے نے درود والا مسئلہ ہے اہمیت دا عمل ہے درود پڑھیا کر ضرور پڑھیا کر مگر مسنون پڑھیا کر اج لوگ معاشرے وچ لبن گے جڑے ساڈے بارے کہن گے کہ وہابی لوگ نے اے اہل حدیث نے اے درود دی اونجی منکر نے اے درود پڑھدے ہی کوئی نہیں نہ ویریا ایویں غلط فہمیاں وچ نہیں جانا لوکاں دی گلاں وچ نہیں جانا میں اللہ دی توفیق و رحمت دے نال باوضو اللہ دے رسول دے منبر تے کھڑا ہو کے منبر رسول تے کھڑا ہاں مسجد دے اندر اعلان پیانا درود پڑھیا کرو بھائی جان درود دے بغیر چارہ کوئی نہیں وہ نماز نہیں جدے درود نہیں وہ دعا نہیں جدے درود نہیں درود دے بغیر چارہ کوئی درود پڑھیا کرو میں اپیل پیا کرنا درود پڑھنا ہے ہاں درود پڑھنا ہے درود کڑنا نہیں ہے درود پڑھنا ہے پر کڑنا نہیں اپنے کولوں نہیں بنا کے پڑھنا درود پڑھنا کیڑا آؤ ذرا توجہ کریا جے غور کریا جے درود کیڑا پڑھنا ہے اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ایمان والے میرے نبی کی ذات پہ درود و سلام پڑھو حضرات محترم صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جنہوں آیت کریمہ نازل ہوئی نا تے صحابہ نبی پاک علیہ السلام دی خدمت تے چادر ہوئے اللہ دے نبی دی اللہ کہنے نے میرے نبی کی ذات تے سلام پڑھو اللہ اکبر درود پڑھو سونے اس بات دا سانو علم ہے تانوں سلام کیویں کہنا ہے تسی بیٹھے ہو اسی آنے اسی کہنے السلام علیکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سمجھ آ گئی یہ طریقہ تے سانو پتہ ہے سانو سلام کیویں بلانا ہے پر سونیا درود کیویں پڑھنا ہے کیڑے الفاظ پڑھنے نے کیڑے جملے ادا کرنے نے تے میرے پیغمبر نے سکھایا فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہ اکبر کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہ اکبر فرمایا درود میری ذات تے ہے پڑھنا ہے صحابہ ہی پڑھن لگ گئے ایتھے کہ گل سمجھن والی جے میری عادت تو تسی واقف ہو میں کبھی کسی تے ہٹ نہیں کیتی کبھی کسی تے تانوں تشریح نہیں کیتی میں لوگاں دے دل دکھان واسطے نہیں آندا میں تے قرآن و سنت دیاں گلاں سمجھان واسطے آنا مینوں ایمانداری نال دسیا جے میرے بھائی ایتھے جناب اختلاف دی گل دئیے درود دا میں منکر نہیں درود دا میں قائل ہاں درود پڑھیا
کرو ضرور پڑھیا کرو درود بغیر گزارا نہیں فرمایا نا یار درود وہی پڑھیا کرو جڑا نبی پاک نے سکھایا ہے جڑا اللہ دے نبی نے خود ارشاد فرمایا ہے اپنی مرضی دا درود بنا کے نہیں پڑھنا اگر جی اسی پڑھ لیا تے حرج کی ہو گیا اوے سونیا پہلی گل تے کیا میرے نبی والا درود تینوں چنگا نہیں لگیا کہ تو اپنا بنا لیا تے دوجی گل ذہن وچ رکھو یار اے جڑے صحابہ نبی پاک علیہ السلام کول آئے نے تسی فیصلہ بادی امامداری نال دسیو اے صحابہ عربی دان نے کہ نہیں عربی دان اے عربی دے ماہر صحابہ میرے پیغمبر دے اور صحابہ اکثریت دے نال عرب والے لوگ بڑے شاعر قسم دے لوگ ہوندے سن جملیاں نو جناب ترتیب دینا انہاں تو پیچھے پاس ہو جاندی سی ایڈے ایڈے دنا میرے پیغمبر دے صحابہ سن اے بھی عربی دے ماہر عربی بولن والے اسی تے پنجابی لوگ اجمی لوگ اور عربی لوگ نے اللہ اکبر پھر دوسری گل اے محبت بھی کی جائے کہ اسی تے انہاں دی پا سکتے بھی نہیں کتنی محبت صحابہ نبی پاک نال کردے سی تے پھر سمجھو نہ میری بات نو اگر محبت اندر آ کے درود ہر بندے اپنی مرضی دا ہی پڑھنا سی اپنے بنا کے پڑھنا سی پھر صحابہ عربی بھی جانتے سن پیار بھی بڑا کرتے سن پھر صحابہ ساڈے نال بڑے سونے سونے جملے بنا کے پیش کر سکتے سن ساڈے نال اچھے اچھے جملے ساڈے نال زیادہ بہترین انداز نال نبی پاک دی ذات تے درود پڑھ کے سنا سکتے سن پر صحابہ نے آ کے نہیں آکھیا سونیا اے میرا سنو خطرہ صحیح لگدا ہے کہ نہیں لگدا اے میرا سنو خا میں بھی ایک بنا نہیں صحابہ کہندے نے سونیو سلام دا پتہ ہے درود سکھاؤ کنج پڑھنا کی سمجھ آئی مرضی والا نہیں پڑھنا بھائی جے پڑھنا ہوندا تے صحابہ نو پڑھنا نہیں سی آندا جے مرضی دا درود بنانا سی تے صحابہ تے عربی دے ماہر سن محبت بھی انہاں دی کامل سی کیا انہاں دے دل دے پیار نے جوش نہ ماریا ہوئے گا بھی اسی نبی پاک علیہ السلام دی تعریف چاپ ہی بنا دینے نہیں نہیں میرے مسلمان بھائیو صحابہ اس گل نو جان دے سن عمل نیکی واسطے کرنا ہے اجر واسطے کرنا ہے تے جڑا عمل اجر واسطے کرنا ہے وہ نبی پاک دے طریقے دے مطابق کرنا پینا مگر نہ قبول نہیں ہونا میرے پیغمبر نے دسیا اللہم صلی علی محمد وعلی آل محمد درود نبی پاک علیہ السلام دی ذات تے پڑھنا ہے جامع جناب صحیح الجامع دی روایت تواڈے سامنے رکھا درود دا فائدہ کانوں بیان کر تواڈے سامنے محبوب فرماندے نے جیڑا بندہ صبح شام 10 مرتبہ میری ذات تے درود پڑھدا ہے درود ابراہیمی 10 مرتبہ صبح پڑھیا 10 مرتبہ شام پڑھیا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے بندے نو اللہ تعالی میری سفارش دا حقدار بنا دے گا محبوب سفارشی بن جان گے ہوندے جیڑا درود پڑھدا ہے میرے نبی دی ذات تے اگلی گل سنیا جے حضرات محترم جیڑا بندہ نبی پاک علیہ السلام دی ذات تے درود کثرت نال پڑھدا ہے اللہ تعالی درود دی برکت دے نال درود دی برکت دے نال او دے گناہ بھی معاف کر دیندے نے او دیاں ٹینشناں بھی مکا دیندے نے اللہ دے دکھ بھی مکا دیندے نے لہذا جدوں بھی نبی پاک علیہ السلام دا نام تواڈے سامنے آوے تے محبت نال درود پڑھنا ہے پیار نال درود پڑھنا ہے اللہ اکبر جدوں نام ہے میں نام لینے لگا جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں نام آ جائے درود پڑھنا ہے اوے دل جان جی دے نا لانا ہے او دا نام محمد سونا ہے دل جان جی دے نا لانا ہے او دا نام محمد سونا ہے انج رکھے یا رب نے نا چن کے پیا کمب دا براق بھی تاں سن کے انج رکھے یا رب نے نا سن کے نا چن کے پیا کمب دا براق بھی تاں سن کے او دے ورگا بلا کوئی آنا جدا نام محمد سونا جل دل جان جدے نا لانا او دا نام محمد سونا وچ حشر دے لوکی
رل ویسن نبیوں تانوں اتھے بھل ویسن وچ حشر دے لوکی رل ویسن نبیوں تانوں اتھے بھل ویسن جنہیں ساڈے کم اتھے آنا ہے او دا نام محمد سونا ہے نویں نویں جملے پیار نال بڑی محبت نال سنو جنہیں ساڈے کم اوتھے آن درود پڑھیا کر نبی پاک دی ذات تے میرے نبی کم آنا تیرے اوتھے میدان محشر جنہیں ساڈے کم اوتھے آنا ہے او دا نام محمد سونا ہے کی بحث پہ کر دیو شاناتے کی بحث پہ کر دیو شاناتے انہوں سدے یا رب آسماناتے انہوں سدے یا رب آسماناتے جڑا پلکاں دا بنیا پرونا ہے او دا نام محمد سونا ہے جڑا پلکاں دا بنیا پرونا ہے او دا نام محمد سونا ہے جویں خاتم ہے جویں خاتم ہے او نبوت دا میں حسین دا خاتم منیا ہے جویں خاتم ہے او نبوت دا میں حسین دا خاتم منیا ہے او جے او دے خلق جیا او دے خلق جیا او دے خلق جیا او دے خلق جیا الیاس نہ جگ تے آنا ہے دل جان جدے دل جان جدے نال ہونا ہے او دا نام محمد سونا ہے اللہ اکبر ذات محترم نبی پاک علیہ السلام دا چھواں حق آقا دی ذات دے درود پڑھنا ہے مگر مسنون پڑھنا ہے اللہ اکبر محبت نال ذوق شوق نال پڑھنا ہے درود کثرت نال پڑھیا کرو گناہ بھی معاف ہون گے اور جناب تواڈیاں پریشانیاں بھی ٹینشناں بھی مک جان گیاں اگے توجہ کریا جے نبی پاک علیہ السلام دا 7واں حق میرے تیرے ذمہ کیے حضرات دین دے معاملے اندر نبی پاک دی نصرت کرنا دین دے معاملے اندر اللہ دے رسول دا معاون بننا کیویں یعنی جڑا مشن کملی والے دا ہے جڑا پیغام میرے پیغمبر دا ہے وہ لوکاں تک پہنچانا حضور دے مشن نو لوکاں تک لے کے جانا اللہ فرماندے نے لتؤمنو باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واسیلا اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگوں اللہ تے اللہ دے رسول دی ذات تے ایمان لے کے آنا ہے وتعزروہ اللہ اکبر پھر اللہ دے رسول دی نصرت کرنی ہے مدد کرنی ہے کس معاملے اندر جڑا پیغام اساں نبی پاک نو دے کے گلایا ہے مشن دے کے اس مشن نو اگے لے کے چلنا ہے اس منہج نو اگے لے کے چلنا ہے اور نبی پاک دے بعد دنیا تے اور نبی کوئی نہیں آنا اے ڈیوٹی تواڈے ذمہ میں اے ڈیوٹی میرے ذمہ میں کہ محبوب دا پیغام لوگوں کو پہنچائیے حدیث پاک میں کی آندا ہے آقا علیہ السلام نے فرمایا بلغوا عنی ولو آیا فرمایا لوگوں میرا پیغام لوگوں کو سناؤ میرا میسج لوگوں تک پہنچاؤ اگر جے تواڈے کول ایک آیت دا علم موجود ہے وہ بھی پہنچا دیو میری امت دے تک حضرات محترم خطبہ جات الوداع دے موقع تے میرے پیغمبر فرما رہے سن صحابہ نو اور میرے صحابہ گل سنو نا میرے یارو اج دا میرا پیغام انہاں تک پہنچا دیا جے جڑے تے موجود کوئی نہیں ہو سکتا ہے کسی ایسے بندے تک پیغام پہنچے جڑا تواڈے نال بھی اچھے انداز نال لوکاں نو پیغام سناوے میرے پیغمبر دے مشن نو اپنانا ہے حضور دے منہج نو اپنانا ہے میرے نبی دا مشن کیے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا میرے پیغمبر شاہد بن کے آئے ہیں شاہد کا معنی کی گواہی دینے والا میرے نبی اللہ کی وحدانیت کی گواہی دیتے
لے توحید دا پیغام لوگاں نو سنا اے منہج مصطفی صلی اللہ علیہ وسلم و مبشرا فرمایا خوشخبریاں سنان واسطے بھیجیا ہے لوگاں نو جنت دیاں خوشخبریاں سی سنانیاں نے لوگاں نو اللہ اکبر کامیابی دیاں ضمانتاں نبی پاک علیہ السلام جڑیاں دتیاں نے او پیغام اسی سنانے نے توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو میرے پیغمبر نذیر بن کے آئے اللہ دے عذاباں تو ڈران واسطے اسی ان لوگاں نو آگاہ کرنا ہے اس بات تو اللہ تے نبی اپنا حق ادا کر گئے اسی ہن اپنا حق ادا کرنا ہے کملی والے دے مشن نو جناب اللہ اکبر لوگاں تک لے کے جانا ہے آقا دا پیغام دنیا والے نو سنانا ہے محبت دے دعوے تے بڑے نے عقیدت دے نعرے تے بڑے نے پر نبی پاک دا منہج کون اپنائے گا میرے پیغمبر دا پیغام دنیا تک کون پہنچائے گا آؤ اگر سچے محب ہو اگر سچے نبی پاک دے تابعدار بننا چاہتے ہو یا آپ نبی پاک دا پیغام اور حضور صلی اللہ علیہ وسلم دا اللہ اکبر منہج سمجھیے اور لوگاں نو جناب اس چیز کی دعوت دئیے اللہ دی توحید ول بلائیے حیا دا درس دئیے بھائی چارے دا درس دئیے خیر خائی دا درس دئیے محبت تے پیار دا درس دئیے قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین میرے پیغمبر دے جڑے یار نے نا میرے نبی دی عبادار میرے پیغمبر دے مشن نو لے کے نکل دے علاقیاں دے اندر اے تیرے پشاور دا علاقہ صحابہ نے فتح کیتا تیرے بلوچستان اندر میرے نبی دے یاراں دی آمد ہوئی تیرے سندھ دے علاقے اندر میرے پیغمبر دے صحابہ اللہ دے دین دا پیغام لے کے آئے پھیل کے دنیا دے اندر نبی پاک دے یار اللہ اکبر جنہ جنہ اللہ نے انہوں نے علم دیتا سی استطاعت دیتی سی انہوں نے پیغام پہنچائے یار صحابہ دیاں بیویاں نہیں سن یا صحابہ دے بچے نہیں سن یا صحابہ دے معاملات نہیں سن صحابہ دے روزگار دے مسئلے نہیں سن اگے جی کی کریے میری نام دا مسئلہ ہے میں گل کرائے میں کوئی مینوں اگوں گل کر لوے تے میں پھر کی کراں گا میری لڑائی نہ ہو جاوے لو جی میں بچے پالا یا لوگاں نوں تبلیغ کردا پھراں او اللہ دے بندیا صحابہ دے بھی بچے موجود سن حضرت انس بن مالک رضی اللہ تعالی فرماندے نے کچھ لوگ نبی پاک علیہ السلام کول آئے کہن لگے سونیا ساڈے علاقے اندر دین دا علم کوئی نہیں اسلام نو لوگ سمجھدے کوئی نہیں ساڈے نال کوئی ایسے قرآن دے قاری کڈاؤ کوئی ایسے دین دے مبلغ کڈاؤ جڑے سانو تہاڈا منہج سمجھا دیون تہاڈے آن دا مقصد سانو سمجھا دیون جڑے سانو دین سمجھان تے اللہ دا قرآن پڑھا تے میرے پیغمبر نے انصار صحابہ وچوں 70 قرآن دے قاریاں نو تیار کیتا ہے یار بچے تیناں دے بھی ہون گے کاروبار تیناں دے بھی ہون گے صحابہ نو میرے نبی نے فرمایا اے صحابہ بھی انج دے سن اللہ اکبر بارو جنگلاں جو لکڑیاں کٹ کٹ کے لیا کے جناب بیچ کے گزارا کرن والے میرے پیغمبر دے صحابہ سن مزدوریاں کرن والے میرے پیغمبر دے صحابہ سن میرے نبی نے حکم دیتا صحابہ تسی انہاں دے نال چلے جاؤ انہاں نو دین سمجھا کے آنا ہے انہاں نو اسلام دی دعوت دے کے آنا ہے سمعنا واتانا سونیا جویں تہاڈا ڈرے اسی اونج کرنے آ اے نہیں آکھیا پوچھ لئیے اجازت لے لئیے معاملات سنبھال لئیے نہیں نہیں سونیا تسی حکم کرو کدوں جانا ہے فرمایا جاؤ انہاں دے نال صحابہ ٹر پے انہاں لوکاں دے نال مگر او ظالم ایڈے سن او ایڈے بد نصیب سن لے جان والے انہاں میرے نبی دے 70 صحابہ نو شہید کر دیتا ہے 70 صحابہ نو تے اللہ اکبر سے میرے پیغمبر دے صحابہ دے گرا دتے گئے نے تے پڑھ کے ویکھ لے صحیح بخاری نبی پاک علیہ السلام دے 70 صحابہ ایتھے تے جناب میرے تیرے کوئی ٹائم ہی کوئی نہیں اس گل دا کہ اللہ دے نبی دی ایک حدیث ہی لوگاں نوں سنا سکیے اوے کم از کم ہور نہیں تے نوجوانوں اے جڑے فیس بک تے گندے ویڈیو تے گندے سٹیٹس لاندے تے ایتھے ہی نبی پاک دی حدیث لا دیا کرو نبی پاک دا پیغام لوگاں نوں پہنچ جائے ایتھے ہی نبی پاک دا فرمان اپنی برادری دیاں گلاں لوکاں نوں بڑیاں سناندے جے میں عجیب انڈیا دا پیچھے جے ایک مر گیا ہو کے سکھڑا تے ساڈے مسلمان کملے ہو گئے اون دے سٹیٹس لا لا کے ساڈے مسلمان چلے ہو گئے اودیاں گلاں تے اون دے گانے تے اودیاں چیزاں نوں شیئر چا مر گیا جی انج ہو گیا کبھی نبی پاک علیہ السلام دا فرمان بھی لکھ کے لایا ہی کبھی میرے پیغمبر دا پیغام بھی لوگاں تک پہنچایا ہی ہندوؤں دیاں گلاں پہنچانا ہے سکھاں دیاں گلاں پہنچانا ہے غیر مسلم دا تینوں دکھ ہوندا ہے اے اللہ دیا بندیا میرے نبی بھی تے امت نال خیر خائی دیاں کڑیاں گلاں کیتیاں نے اج کوئی انگریز کوئی عیسائی کوئی ہے جناب کرکٹر کوئی
نچن ٹپن والا بندہ کوئی گل کر دے نا کوئی خیر دی بندے بڑا پھیلان گے انہیں بڑی بڑی گل کر دیتی ہے میرے نبی تو بڑیاں خیر خائی دی گلاں کنے کیتیاں وہ نہیں پہنچا سکتا لوگاں نو میرے پیغمبر دے صحابہ کاربار چھڈ کے آئے سن اللہ دے دین دی دعوت دین واسطے مگر شہید کر دیتے گئے تے جدوں آخری جناب صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی آخری ساواں چلتیاں سن تے صحابہ پتہ ہے کی کہندے سن اے بعد صبا جا ساڈے نبی نو پیغام پہنچا دینا اے کہنا پیا ربا اسی تیرے رستے وچ قربان ہو گئے ساڈے نبی نو پیغام پہنچا دینی اسی وفا دا حق ادا کر دیتا ہے سونے بڑے مشن لے کے نکلے سی پیغام سناندے رہے ہیں تے مار دیتے گئے ہیں پر اسی ناراض نہیں خفا نہیں کہ سانو مرن واسطے کلا دیتا ہے نہیں سونے ساڈے نبی نو اللہ جی دس دیا جے اسی اپنے رب نال ملاقاتاں کرنیاں نے سال اندر اسی اپنے رب تے راضی ہاں رب ساڈے تے راضی ہے اللہ اکبر لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ نبی پاک علیہ السلام دی دین دے معاملے چ نصرت کرنی ہے آپ دا پیغام لوگاں نو سنانا ہے یہ 7واں حق نبی پاک علیہ السلام دا ہے 8واں حق تواڈے سامنے رکھا اللہ اکبر 8ویں نمبر تے نبی پاک علیہ السلام دی ذات دا اور میرے پیغمبر دی بات دا ادب کرنا ہے احترام کرنا ہے قدر کرنی ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون اللہ رب العالمین فرماتے ہیں ایمان والیو میرے پیغمبر کی موجودگی اندر میرے نبی کی ذات کی موجودگی اندر اچا نہ بولیا کرو جدوں میرے نبی گفتگو کرن بڑے دھیمی انداز نال محبت نال بیٹھ کے سننی ہے تے میرے نبی دی مجلس اندر بیٹھ کے تہاڈیاں زباناں بلند نہ ہون تہاڈے آوازیں بلند نہ ہون نبی پاک علیہ السلام دی زبان جناب مجلس دے اندر اگر ہو گئے اللہ اکبر اگر تہاڈیاں آوازاں بلند ہو گئیاں میرے نبی دی تو فرمایا انت اعمالکم میں تہاڈے اعمال نو برباد کر چھڈاں گا تہاڈیاں نیکیاں میں رتی والی ٹوکری سٹ دیاں گا ادب کرنا ہے میرے نبی دی ذات دا احترام کرنا ہے میرے نبی دی بات دا جدوں ایت کریمہ نازل ہوئی نا حضرت محترم حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی نبی پاک دا صحابی ہے اپنے گھر وچ بیٹھ گیا ہے مسجد نبی جانا چھڈ دتا ہے محبوب فرماندے نے صحابہ میرا او یار ثابت قید نظر نہیں آندا اللہ دے نبی میں پتہ کرنا پتہ کیتا تے ثابت اللہ دے نبی تیرا پوچھ دے پیسن محبوب فرماندے سن میرا یار آندا کیوں نہیں تے رون لگ پے زارو کتار پر میں کی گل بنی کی ہویا کہن لگے یار اللہ دا قرآن کہندا ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی نبی پاک دی مجلس تے جڑا اونچی بولے گاندے اعمال میں ماریا گیا میں برباد ہو گیا میرا تے آواز ویسے ہی بڑا بلند ہے میں ایسا بھی بولنا تے آواز اونچی نکل جاندی ہے میرا کی بنے گا انج لگدا ہے تو میرے بارے ہی نازل ہوئی ہے میں بولنا تے آواز بڑا میرا بعد بندیاں دا آواز ویسے ہی بلند ہوندا ہے تے مینوں تے جناب ڈر لگدا پیا میں نہیں جانا مسجد نبی دی اندر تے میں نہیں نبی پاک دے کول بیٹھنا جا کے ہو سکتا ایسا نہ ہوے میں بولنا گل کراں بولنا ایسا تے آواز اونچی نکل جائے تے میرے اعمال ہی برباد ہو جاون اللہ اکبر کتنا غم صحابی دے دل اندر کتنا ادب میرے نبی دے یار دے دل اندر ہے اللہ اکبر میں نہیں جانا مسجد نبی تے صحابہ نے جا کے دسیا نبی پاک نو بڑا یار اس گل نو ڈریا بیٹھا ہے آقا فرماندے نے ثابت نو لے آؤ او یار ثابت ہے قرآن دی ایت تیرے واسطے نازل نہیں ہوئی اللہ اکبر گھبران دی لوڑ کوئی نہیں تیری مجبوری ہے تیرا وعدہ ویسے ہی بلند ہے اللہ تیرے اعمال نہیں دا صحابہ اتنی ادب کر
کرنے والے اور اے ایت جنوں نازل ہوئی شان نزول دا پتہ کی ہے اے جی نبی پاک دی مجلس لگی ہوئی ہے حضرت عمر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی دیگر صحابہ بیٹھے کہ حضرت ابوبکر صدیق تے میری عمر دا آپس وچ تکرار ہو گیا کسی مسئلے تے میری عمر دیاں باتاں تھوڑیاں جیاں بلند ہو گئیاں اللہ نے آیت نازل کر دی یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی فرمایا میرے نبی دی موجودگی اندر جڑا اونچی بولے میں بال برباد میرے عمر نے ایت سنی نا اینے سہم گئے اوے عام بندے دی گل نہیں میں ان دی گل پہ کرنا جڑا ٹرے تے شیطان رستہ چھڑ جاوے اس روبدار عمر دی گل پہ کرنا وا اج ادب ہی کوئی میرے نبی دی ذات دا احترام ہی کوئی نہیں رہ گیا سن دے نہیں ویکھ دے نہیں ایڈا بڑا جناب جلسہ فرمایا تے کرسی سجا کے رکھی ہے کی ہو رہا ہے رسول اللہ تشریف لے آ رہے مولوی کہہ رہے جی آ گئے نہیں تشریف فرمائے دم دم پڑھو درود حضرت بھی ہیں یہاں موجود حضور بیٹھے نے تے مولوی گلا پاڑ کے اسے تقریر کر رہے ادب ہے میرے پیغمبر دا حضرت عمر جیسا جوان جنوں مانگ کے میرے نبی اللہ کو لیا ہے تو سن کے گھبرا گئے اس تو بعد اتنا آہستہ بول دے سن کہ نبی پاک بار بار پوچھ دے عمر یار تھوڑا اونچی بول کے دس کی کہنا ہے ادب سی میرے نبی دی بے ادب سانو کیا اے بڑے بڑے بے ادب نے اسی انج کدی بھی نہیں کیتی اس تو پہلا موت نہ آ جائے اسی حضور نبی پاک علیہ السلام دی بے ادبی کریے ادب کرنا ہے میرے نبی دی ذات دا ادب وگرنہ نیکیاں ضائع ہو جان گیاں اعمال اللہ تعالی برباد کر دین گے ادب کریا کرو قربان جاواں نبی پاک علیہ السلام دے چچا حضرت عباس رضی اللہ تعالی عنہ دے کولوں کسے بندے نے سوال کیتا کہن لگے چچا جان نبی پاک دے صحابی ہو تسی حضور دے چچا ہو تسی وڈے ہو یا اللہ دے نبی وڈے نے تسی بڑے ہو یا مراد ہے اسی دی عمر تہاڈی بہتی ہے یا نبی پاک دی زیادہ ہے تسی وڈے ہو یا اللہ دے نبی وڈے نے حالانکہ یار گل تے عام جئیے ہے تے بڑے عمر دے لحاظ نال وہی سن پر ادب اتنا حیا ہے نا کہن لگے ویریا گل سن بڑے اللہ دے نبی نے پیدا میں پہلے ہویا ادب کنا ہے حیا کنا ہے وڈے اللہ دے نبی نے میں چھوٹا اللہ دے نبی بڑے چچا ہے نبی پاک دا صحابی رسول ادب ہے نا میں بڑے اللہ دے نبی نے پیدا میں پہلے ہوں سبحان اللہ کیا ادب ہے ادب والے بن جو با ادب با مراد ہوندا ہے بے ادب اللہ اکبر بے مراد ہوندا ہے لہذا ادب کرنے والے بن جو عروہ ثقفی جنوں مکے گیا نا واپس تے انہوں نے پوچھیا عروہ کر رہا ہوں معاہدہ کی صورتحال آندا یار معاہدہ تے کر آیا وا پر ایک گل میری یاد رکھو تانوں چنگی نہیں لگنی ان قریب اللہ دا نبی فاتح بن کے آئے گا تے تہاڈیاں حکومتاں ڈگ جان گیاں اونوں رب نے بڑیاں عزتاں دینیاں جے لے عروہ کی پیا کرنا ہے تو ساڈیاں گلاں کر تو انہاں دیاں تعریفاں پہ آندا میں جو ویکھ آیا میں کدی میں کیسرو کسرا دے بادشاہ بھی تکے ہوئے نے بڑے بڑے وڈیرے انہاں دے نوکر ملازم ویکھے پر انج نہیں جویں محمد دے یار ویکھے صلی اللہ علیہ وسلم کہے اور وسک بھی قریشان جا کے میں شاہاں بے شاہی درباران ڈٹھا زمانے چ انج دی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاران ڈٹھا جویں میں محمد دے یاران ڈٹھا وضو کترے گردے او نس نس کے پکڑن محبت نال مل دے رخ ساران ڈٹھا اوے اونوں تسی کیویں ہرا سکدے ہو او وضو کرے صحابہ پانی نہیں زمین تے ڈگن دیندے او اپنے منہ چ لعاب سٹے صحابہ چک کے اپنے چہریاں تے مل لیندے نے اے یار اونوں نقصان پہنچن دین گے
نہیں ادب کرنے والے نے ادب یاد ادب کرنا نبی پاک علیہ السلام دا ٹوا کے حضور دی ذات دا بھی ادب کرنا ہے حضور دی بات دا بھی ادب کرنا ہے اللہ اکبر گلن والے جائیے ٹائم تھوڑا ہے جناب نواں حق نبی پاک علیہ الصلوۃ والسلام دا میرے تیرے ذمہ مسلمان بھائیو اللہ اکبر نبی پاک دے اہل بیت اور حضور دے صحابہ نال بھی محبت کرنی ہے جڑا اللہ دے رسول نال پیار کردا ہے او حضور دے اہل بیت تے صحابہ نال بھی پیار کرے کیونکہ ہر بندے دے دل وچ ہوندی ہے باپ نہیں کہہ لیندا اے میرا پتر ہے تے اے کیڑی گل ہوئی میرے بھراواں نال بدتمیزی کرنا ہے میرے یاراں دے سامنے بدتمیزی کرنا ہے انج نہیں ہونا چاہیے اللہ اکبر میرے گھر والیاں دا ادب کریا کر حیا کریا کر نبی پاک دے اہل بیت دا بھی ادب کرنا ہے حضور دے یارانے دا بھی ادب کرنا ہے کیونکہ میرے نبی دا گھرانہ بھی بے مثال ہے یارانہ بھی بے مثال ہے ادب کرنا ہے نہ دونوں دا اللہ اکبر حضرت محترم اللہ فرماندے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فرمایا لوگو ایمان انج دا لیاؤ یہ نبی دے صحابہ لے کے آئے تے جڑا صحابہ نے دعوت رکھے او دا ایمان تے پھر جناب کیا نہ جناب کھڈے اندر او دا قاعدہ ایمان رہ گیا اور صحابہ دا ادب کریا کرو نہ قربانیاں دتیاں میرے نبی واسطے جاناں دے نذرانے پیش کیے نبی پاک علیہ السلام فرماندے نے لوگو لا تسبوا وصحابی پر میں میرے صحابہ نو مندا نہ بولیا کرو میرے صحابہ نو برا نہ کہیا کرو نہیں آکھنا اللہ اکبر ذات محترم فرمایا الذی نفسی بیدہ پر میں اللہ دی قسم ہے جے قبضے اندر میری جان ہے تو آٹے وچوں کوئی بندہ بہت پہاڑ دے برابر سونا اللہ دے رستے تے خرچ کر دے تے میرا یار جواں دی ایک مٹھ بھر کے ادھی مٹھ اللہ دے رستے تے دے دے اے احد پہاڑ والا میرے نبی دے یار دے اجر نو کبھی نہیں پہنچ سکدا اللہ اکبر صحابہ دا ادب کرنا ہے احترام کرنا ہے نبی پاک کے حدیث سے فرمایا خطیب بغدادی رحمت اللہ علیہ کہندے نے کہ حضرت انس بن مالک نے جناب حدیث روایت کی ہے حضور فرماتے نے جڑا بندہ میرے صحابہ دے نال بغض رکھدا ہے عداوت رکھدا ہے او دے تے اللہ دی بھی لعنت ہے اللہ دے فرشتیاں دی بھی لعنت ہے پورے جہان دی او دے تے لعنت ہے نہ ہوندا کوئی فرض قبول ہوے گا تے نہ ہوندا کوئی نفل قبول ہوئے گا ادب کر میرے نبی دے یاراں دا احترام کر میرے نبی دے یاراں دا قدر کر میرے نبی دے صحابہ دی انجی اہل بیت نال بھی محبت کرنی ہے فرمایا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا لوگو میں تواڈے واسطے بڑیاں محنتاں محبتاں کیتیاں تواڈے نال اجر نہیں منگدا دنیا دا میرے اہل بیت نال پیار کرو میرے قریبیاں نال پیار کرو غدیر قوم دے جناب موقع تے نبی پاک علیہ السلام سے ارشاد فرمایا سی فرمایا لوگو میں تواڈے اندر دو بھاری چیزاں چھڈ کے جا رہا ہاں دو وزندار چیزاں چھڈ کے جا رہا ہاں ایک اللہ دا قرآن ہے اینو پڑھیا جے عمل کریا جے تسی کامیاب ہو جاؤ گے تے میرے اہل بیت دے بارے اللہ تو ڈر کے رہیا جے اہل بیت نال دعوت نہ رکھیا جے اور ایک حدیث چاکا فرماندے نے جن نے میرے اہل بیت نال دعوت رکھی انہیں اپنا ٹھکانہ جہنم وچ بنا لیا اہل بیت نال دعوت نہیں رکھنی کہ آقا فرماندے نے اور دنیا والےو جڑا میرے نال پیار کردا ہے وہ میرے اسنہن نال بھی پیار کریا کرے میرے گھر والےاں نال بھی پیار کریا کرے اللہ اکبر ایمانداری نال دس جڑا میرے نبی دیاں بیویاں دا حیا نہ کرے او کتھوں ایمان والا جڑا میرے نبی دے یاراں دا حیا نہ کرے او کتھوں ایمان والا جڑا میرے نبی دے نواسیاں دی قدر نہ کرے او کتھوں حیا والا ادب کرنا ہے ادب کرنا ہے ادب کرنا ہے نہ یاراں دا قدر کرنی ہے نہ یاراں دی میرے پیغمبر دے اہل بیت نال بھی پیار کریا کر آقا فرماندے نے جنہیں اسنہن نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا تے جنہیں اسنہن نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا لہذا صحابہ دی اہل بیت دی محبت ساڈے ایمان دا حصہ ہے ایمان دا جز ہے اے بھی اللہ دے نبی دا حق ہے ساڈے تے انہاں نال پیار کرنا ہے اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے انہاں دے نال محبت کرنی ہے حضور دے صحابہ نال بھی حضور دے اہل بیت نال ہوے پیار نبی دیاں یاراں دا نال جنت دے سرداراں دا ایمان اس دل وچ وڑدا اے اس گل تو منکر سڑدا اے ہوے پیار نبی دیاں یاراں دا
نال جنت دے حقداراں دا ایمان اس دل وچ وڑدا اے اس گل تو منکر سڑدا اے اس گل تو صحابہ نال پیار نہیں بندہ پھر بھی مومن نہیں اہل بیت نال پیار نہیں بندہ پھر بھی مومن اے میرا عقیدہ ہے میرا عقیدہ ہے ایمان اس دل وچ وڑدا اے اس گل تو منکر سڑدا اے آ تینوں سناواں میں کی شان صحابہ دا ہے مدح سرا لوگو قرآن صحابہ دا آتے نو سناواں میں کی شان صحابہ دا ہے مدح سرا لوگو قرآن صحابہ دا نوکر میں صحابہ دا آکھا نڑوا صحابہ بایا کھا اے تسبیح جیڑا پڑھدا اے اس گل تو منکر سڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے جویں نوح دی کشتی ہے انج اہل بیت نبی جویں فلک دے تارے نے آقا دے صحابہ سبھی جویں نوح دی کشتی ہے جویں نوح دی کشتی ہے ہن اہل بیت نبی جویں فلک دے تارے نے آقا دے صحابہ سبھی ہن اہل بیت نبی نالے اصحاب نبی ہن آل نبی اصحاب نبی سانو دس گئے راہ جنت دی اس رات جیڑا چلدا اے اس گل تو بھی منکر سڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے ابو بکر عمر ہووے عثمان غنی لوگو ابو بکر عمر ہووے عثمان غنی لوگو تیناں دی امامت ہے حیدر نے منی لوگو تیناں دی امامت ہے حیدر نے منی لوگو پیچھے کھڑ کے پیر علی حیدر اللہ دا سونا ولی حیدر پیچھے کھڑ کے پیر علی حیدر اللہ دا سونا ولی حیدر پہ اپنی نمازاں پڑھدا اے اس گل تو بھی منکر سڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے جی اس گل تو منکر سڑدا ہے ہن آل نبی پیارے اصحاب بھی پیارے نے دس عرش عاجز تو ہن پاک او سارے نے اونا دا نہ جھگڑا لڑائی ایویں بہریاں خبر پھیلائی اونا دا نہ جھگڑا لڑائی ایویں پیڑیاں خبر پھیلائی ایویں پیڑیاں خبر پھیلائی اونا دا نہ جھگڑا لڑائی ایویں پیڑیاں خبر پھیلائی گل حق دی جے کوئی کردا اے اس گل تو بھی منکر سڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے ہووے پیار نبی دے یاراں دا نالے جنت دے سرداراں دا ایمان اس دل وچ وڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام دے صحابہ نال بھی پیار کرنا ہے حضور دے اہل بیت نال بھی پیار کرنا ہے اے بھی حق ہے میرے پیغمبر دا پنجواں حق دے بعد ختم کریے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دسواں اج دے خطبے چ پنجواں جڑا بیان کر رہے ہاں حضرات جی وقار نبی پاک علیہ السلام دا اے بھی حق ہے کہ آپ تے ایمان لے آن تو بعد آپ دے نال بے وفائی نہ کیتی جائے آپ نال جفا نہ کیتی جائے آپ نال بے وفائی کس چیز اندر یعنی آپ دے ایمان دے اندر پھر آپ دی ذات تے کسی اور نو ترجیح دے دیتی آپ دی ذات تے کسی اور نو ترجیح دے دیتی آپ دے فرمان نو جرا پیچھے کیتا برادری نو اگے کر لیا سجنا نو اگے کر لیا بے وفائی نہیں تی اور کیے اے بے قدری نہیں تی اور کیے اللہ اکبر دوسرے نمبر تے ایسی بات نبی پاک پر منسوب نہ کی جائے جڑی میرے پیغمبر نے ارشاد نہیں فرمائی ایویں جھوٹیاں گلاں کڑ کڑ کے نبی پاک دے ذمہ نہیں لانیاں چاہیے
نا، اے بڑی بڑی بے وفائی ہے، بڑی بڑی بے وفائی۔ نبی پاک نال بے وفائی نہیں کرنی، جتھے نبی دا فرمان ہوے سمعنا واطعنا اللہ اکبر تے اگر مگر چونکہ چنانچہ انج ہو گیا انج ہو گیا، میرے مفتی صاحب، میرے علامہ صاحب، میرے امام صاحب، نہیں نہیں یہ بے وفائی ہے میرے پیغمبر نال۔ جتھے میرے نبی دا نام آ جائے، میرے نبی جی ذات حضور دی بات آ جائے، اوتھے بس سمعنا واطعنا اللہ اکبر مصور کھینچو نقشہ کہ جس میں ایسی صفائی ہو، ادھر فرمانے محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وسلم۔ بے وفائیاں نہیں کرنیاں۔ نبی پاک دی آمد دے بعد بندہ کہے نہیں نہیں فلانا بھی ٹھیک ہی کہہ رہا ہے، اوندیاں گلاں بھی ٹھیک، حدیث ٹھیک ہے پر ساڈی سمجھ وچ نہیں آ رہی، اے بے وفائی ہے، اے جفا ہے نبی پاک علیہ السلام نال، اے دغا ہے اللہ دے رسول نال، حق ہے میرے پیغمبر دا آپ نال بے وفائی نہ کیتی جائے۔ اللہ اکبر فرمایا اونی دیر تک وہ بندہ ایمان دی لذت چکھ ہی نہیں سکدا جنی دیر تک وہ جناب اللہ اکبر ایمان دے آن دے بعد مرتد ہونے نو اتنا نہ پسند نہ کرے جویں انہوں قتل کر دیتا جائے، مار دیتا ہے، اے دن بہتر ہے مار دیتا جائے، میں مرتد اللہ دے نبی دی گل نو چھڑ کے اور پاسے میں نہیں جانا۔ اللہ اکبر عقیدہ بن جانا چاہیے حضور دے بعد کسی ہور نو نبی مننا بھی بڑی بڑی بے وفائی ہے، بڑا بڑا دغا ہے۔ حضرات محترم جانا صحابہ دے دیندے سن پر حضور دے جناب نبوت تے ختم نبوت تے آنچ نہیں سی آن دیندے۔ اللہ اکبر مشہور زمانہ روایت نبی پاک دے کہ یار حضرت حبیب بن زید رضی اللہ تعالی عنہ مسلمہ کذاب جڑا ہے نا انہیں اعلان نبوت کر دیتا۔ نبی پاک نو کہندا جی انج کرو میں علاقہ بنڈ لو، کچھ تسی سنبھال لو کچھ میں سنبھالی نہ، میں بھی اللہ دے نبی تے میرے پیغمبر فرماندے نے کذاب ہے دجال ہے خبیث بندہ ہے، انہوں قتل کر دینا چاہیے۔ اللہ اکبر ذات محترم نبی پاک نے اپنے یار حضرت جناب حبیب بن زید رضی اللہ عنہ ایک رکا لے کے گلایا، جا انہوں جا کے کہنا انہوں کہ اللہ دے نبی آخری پیغمبر تو اللہ دے رسول نے جھوٹ نہ بول بکواس نہ کر، ایمان لیا چنگا رہ جائے گا۔ جنہوں حضرت حبیب بن زید گہنا اس بندے دے کول انہوں جا کے رکا دیتا، نبی پاک علیہ السلام دا پیغام دیتا تے جڑا غصے اندر آ گیا، انہیں جناب ظالم نے پتہ ہے حالانکہ قانون سی جڑا قاصد ہونا سی یہ بین الاقوامی قانون سی، قاصد نو کوئی کچھ نہیں سی دیندا، پر اس ظالم نے نبی پاک علیہ السلام دے یار نو پکڑ کے گرفتار کر لیا تے لوگاں نو جمع کر کے بلا لیا، کہندا ہن دس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے تیرا کی عقیدہ ہے؟ کہن لگا وہ اللہ دے نبی نے تے اللہ دے آخری رسول نے دشمن دیاں صفاں کھڑو کے میرے نبی دا یار اسی تے جناب سکیاں دی خاطر رشتیاں دی خاطر بندے ایمان بدل دے، آفراں ہو رہی نے آفراں، اینے لاکھ لے لو اینے کروڑ لے لو رشتہ لے لو کوٹھی لے لو فلانے ملک دا ویزا لے لو، بندے آندے نے جی پھڑاؤ یہ سارا کچھ ایک نال لے جائے گا سارا کچھ، ان قریب موت آن والی ہے قبر تینوں پوچھا جائے گا بھی تو کیویں چھڑ کے گیا، بے وفائیاں کر دیو میرے پیغمبر نال ٹکیاں واسطے۔ ویخ میرے نبی دا یار ویخ اللہ اکبر حضرت حبیب بن زید رضی کہنے لگا کی مننا ہے؟ کہندا اللہ دا نبی بھی مننا اللہ دا آخری رسول بھی مننا، آدھا مینوں کی مننا ہے؟ حضرت حبیب بن زید خاموش، اوے دسنا نہیں مینوں، کہندے مینوں سندا ہی نہیں تو کی کہندا پیا مینوں سمجھ نہیں آ رہی۔ اونوں غصہ آ گیا جلاد نو بلا کے کہندا ایندا بازو قلم کر دے، بازو قلم کیتا، اے بازو کٹ دیتا گیا ایک کندھے نال لا کے سٹ دیتا گیا کھمبے سامنے، کہندا حبیب ہن دس محمد صلی اللہ علیہ وسلم نو کی جاننا ہے؟ آندا اللہ دے نبی نے اللہ دے رسول آخری پیغمبر نے تے مینوں کی جاننا ہے؟ آندا مینوں سمجھ ہی نہیں آندی تو کی کہنا ہے، مینوں کوئی نہیں پتا، مینوں نہیں سندی تیری گل، آندا اپنے نبی دی واری سن لینا تے میری واری سندا کوئی نہیں۔ اللہ اکبر میں حلالیاں تے حلالی وفادار ہوندے، میں حلالیاں لالی وفادار ہوندے، میرے نبی دا نام ہے میں ستا اٹھ کے ادب کرن نو تیار ہاں، تو اپنا نام کہیں تے رسول میں نہیں مندا ٹکڑے کرانے گوارا۔ دوسرا بازو قلم لتاں قلم کر دیتیاں گئیاں نے این کر کے تاڑ میرے حبیب بن زید دا پیا ہویا ہے، لتاں کٹیاں ہوئیاں تے بازو کٹے ہوئے۔ اے حبیب ہن دسنا نبی محمد صلی اللہ علیہ وسلم نو کی جاننا ہے کی جاننا ہے؟ کہن لگا اللہ دے نبی نے اللہ دے آخری رسول نے، مینوں کی جاننا تے مینوں سندا ہی نہیں،
مینوں پتہ ہی نہیں آئے میرے نبی دے پیغمبر دے صحابہ کتے وفادار اے بے وفائیاں نہ کرے اے نہیں وفادار صحابہ انہاں نے میرے حبیب بن زید دا گلا کٹ دتا ہے انا للہ و انا الیہ راجعون اللہ اکبر کر حضور نال بے وفائی کیتی اسی نہیں کرنی نہیں کرنی جدوں کوئی انج دی گل کرے نا اونوں جواب دیا کر حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جا خزینیاں دی بات نہ نگینے دی بات کر خزینیاں دی بات نہ نگینے دی بات کر اے کملیا حضور دے پسینے دی بات کر اے کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پراں پراں چھوڑ پراں چھوڑ پراں ذکر گلاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو سینے لایا سونے مصطفیٰ دے فرمان نو سینے لایا سونے نبی دے فرمان نو چھوڑ پرا پرا چھوڑ پرا اور کوئی کتاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے اللہ اکبر حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دے صحابہ ساڈی اکھیاں دے تارے حسن و حسین سانو جان تو بھی پیارے ہیں نبی دے صحابہ ساڈی اکھیاں دے تارے ہیں حسن و حسین سانو جان تو بھی پیارے ہیں حسن و حسین سانو جان تو بھی پیارے ہیں جنتی نواب نے او جنتی نواب نے نواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جدوں کوئی کہے میری گل نو اہمیت دیو نبی پاک دی گل نو پیچھے ان کہ حضور دا جواب نہیں میں نبی بن کے ان کہ چل کالیا کوڑیا تے کالیاں چل دفع ہو جا حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ کو دعا ہے سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین